اللہ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان اللہ. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل سبحان اللہ. وأرسلنا عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل سبحان اللہ. وجعلنا كعصف مأكول صدق الله العظيم. جزاک اللہ. شروع کرنی ہے کیوں نعت پڑھنی ہے؟ آج ناصر پڑھ ہاں کی پڑھنا ہے؟ تلاوت آ جاؤ. سبحان اللہ. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. سبحان اللہ. جزاک اللہ. کچھ بھی نہیں کھڑے یار. دیش تو آپ دیش دو آپ دیش چلو لے جا اور رکھ لو رکھ لو رکھ لو رکھ لو. سبحان اللہ. سخاوت چل ناشی پڑھ جاؤ لنگر شریف لے کے آؤ. صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیہ صلی اللہ علیہ یا رسول کسی جے درد بن کے آ جاندوں میرے لوں دے وچ سما کالی رات نہیں مکدی کی کراں کالی رات نہیں مکدی تجھے آندوں تے دن جڑا سونیا تجھے آندوں نیویاں نظراں کر کے لنگ ٹریاں نیویاں نظراں کر کے لنگ ٹریاں بند نہ کر دوں
نظر تے پا جاندوں سونیا بند نہ کر دو حسن دی سلطنت دیا شاہ ساڈی بستی وی پھیرا پا جاندوں سونیا ساڈی بستی اور جویں ہستی مٹائی آزم دی حسرتاں کدی تے مٹا جاندوں سونیا حسرتاں کدی تے مٹا جاندوں میرے لوں صلی اللہ علیہ یا رسول اللہ بن گئی بات ان کا کرم ہو گیا شاہ نخل تمنا ہری ہو گئی میرے لب پہ مدینے کا نام آ گیا بیٹھے بیٹھے میری حاضری ہو گئی محفل نعت میں آیا جایا کرو اپنے سوئے مقدر جگایا کرو محفل نعت میں آیا جایا کرو اپنے سوئے مقدر جگایا کرو محفل نعت میں آ کے بیٹھا ہے جو اس کی واللہ طبیعت غنی ہو گئی محفل نعت میں آ کے بیٹھا ہے جو اس کی واللہ طبیعت غنی ہو گئی سبحان اللہ ماشاءاللہ فرش پر بھی ہوا ذکر صلی اللہ عرش پر بھی ہوا چرچا سرکار کا فرش پر بھی ہوا ذکر صلی اللہ عرش پر بھی ہوا چرچا سرکار کا ہر طرف سج گئی محفل مصطفیٰ ہر طرف یا نبی ہو گئی ہر طرف سج گئی محفل مصطفیٰ ہر طرف یا نبی ہو گئی مجھ پہ رحمت ہوئی میرے رب کی بڑی مہربان گیا رب کا پیارا نبی مجھ پہ رحمت ہوئی میرے رب کی بڑی
قربان گیا رب کا پیارا نبی پڑھ کے سویا درود ان پہ میں جس گھڑی پھر زیارت مجھے آپ کی ہو گئی پڑھ کے سویا درود ان پہ میں جس گھڑی پھر زیارت مجھے آپ کی ہو گئی مجھ پہ اتنا نیازی کرم ہو گیا دنیا کہنے لگی پنج تن کا گدا مجھ پہ اتنا نیازی کرم ہو گیا دنیا کہنے لگی پنج تن کا گدا اس گھرانے کا جب سے میں نوکر ہوا سب سے اچھی میری نوکری ہو گئی اس گھرانے کا جب سے میں نوکر ہوا سب سے اچھی میری نوکری ہو گئی بن گئی بات راجی جاؤ شیر صلی اللہ جتھے مدنی دا ڈیرا اے نی جندڑیے چل چلیے جتھے مدنی دا ڈیرا اے نی جندڑیے چل چلیے ایتھے کوئی نہ تیرا اے نی جندڑیے چل چلیے جتھے مدنی دا ڈیرا اے نی جندڑیے چل چلیے اساں جانا مدینے نو ملنا عربی نگینے نو سبحان اللہ اساں جانا مدینے نو ملنا عربی نگینے نو سانو شوق ودیرا اے نی جندڑیے چل چلیے سانو شوق ودیرا اے نی جندڑیے چل چلیے جتھے مدنی دا ڈیرا اے نی جندڑیے چل چلیے بوٹا آس دا کھل جاوے گا سانو مدنی جے مل جاوے گا بوٹا آس دا کھل جاوے گا سانو مدنی جے مل جاوے گا او دے باج ہنیرا اے نی جندڑیے چل چلیے او دے باج اندھیرا اے نی جندڑیے چل چلیے جتھے مدنی دا ڈیرا اے نی جندڑیے چل چلیے سونا درد ونڈاوے گا سانو سینے لاوے گا سونا درد ونڈاوے گا سانو سینے لاوے گا
باویں سفر لمیرائے نی جندڑی چل چلیے باویں سفر لمیرائے نی جندڑی چل چلیے جتھے مدنی دا ڈیرا اے نی جندڑی چل چلیے اوتھے سورج چن تارے ہاتھ بن کے کھڑے سارے اوتھے سورج چن تارے ہاتھ بن کے کھڑے سارے اوتھے نوری سویرا اے نی جندڑی ٹر چلیے اوتھے نوری سویرا اے نی جندڑی ٹر چلیے جتھے مدنی دا ڈیرا اے نی جندڑی چل چلیے ایتھے کوئی نہ تیرا اے نی جندڑی چل چلیے جتھے مدنی دا ڈیرا صلی اللہ علیہ یا رسول اللہ سلام علیکہ یا حبیب اللہ کملی والے دا دربار نرالائے آپ نرالائے کربار نرالائے سبحان سبحان کملی والے دا دربار نرالائے آپ نرالائے بار نرالائے سبحان صدیق عمر ویکھو عثمان غنی ویکھو ویکھنا چاندے او پھر مولا علی ویکھو کملی والے دا ہر یار نرالائے آپ نرالائے کربار نرالائے جی بسم اللہ سارے پڑھو سارے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ میرے ترلے لیندے نے سر در تے کملی والڑیا میرے ترلے لیندے نے تیرا نوری روزہ ویکھن نو میرے نین ترس دے رہندے نے تیرا نوری روزہ ویکھن نو میرے نین ترس دے رہندے نے اللہ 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 اوتھے جانا کھیڈ مقدراں دی اے تن دولت
دولت دی کھیڈ نہیں اوتھے جانا کھیڈ مقدراں دی اے تن دولت دی کھیڈ نہیں کئی دولتاں والے رہ جاندے مسکین نظارے رہندے کئی دولتاں والے رہ جاندے مسکین نظارے رہندے نے اللہ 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 ہندائے کرم خوش بختاں تے سلطان مدینے والے دا ہندائے کرم خوش بختاں تے سلطان مدینے والے دا کوئی قسمت والا بن جاجے مہمان مدینے والے دا کوئی قسمت والا بن جاجے مہمان مدینے والے دا اللہ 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 اور سکتے پڑھنی بھی نہیں علیکہ یا رسول سرکار کا نام پاک تو لو سرکار کا نام پاک تو لو جو آفت ہے ٹل جائے گی سرکار کا ذکر خیر کرو جو حاجت ہے بر جائے گی سرکار کا نام پاک تو لو جو آفت ہے ٹل جائے گی سرکار کا ذکر خیر کرو جو حاجت ہے بر جائے گی ہر نقش فنا ہو جائے گا ہر چیز دری رہ جائے گی ہر نقش فنا ہو جائے گا ہر چیز دری رہ جائے گی ہر چیز دری رہ جائے گی صرف عشق نبی کی دولت ہی بس عشق نبی کی دولت ہی جب آئے گی کام آئے گی بس عشق نبی کی دولت ہی جب آئے گی کام آئے گی سرکار کا نام پاک تو لو جو آفت ہے ٹل جائے گی مرشد کے وسیلے سے ہم بھی
مدینے پہنچیں گے، ہاں ہم بھی مدینے پہنچیں گے، سرکار کی رحمت ہم کو بھی، ہاں ہم کو بھی بلوائے گی، سرکار کی رحمت ہم کو بھی، ہاں ہم کو بھی بلوائے گی، سرکار کا ذکر خیر کرو، جو حاجت ہے بر آئے گی۔ آسی کوئی منکر سے پوچھے، اس ذکر نبی کے دشمن سے، اس ذکر نبی کے دشمن سے، تو نعت سے کیوں گھبراتا ہے، کیا نعت تجھے کھا جائے گی، تو نعت سے کیوں گھبراتا ہے، کیا نعت تجھے کھا جائے گی، سرکار کا نام پاک تو لو، جو آفت ہے ٹل جائے۔ سبحان
پر کبھی فرش پر کبھی عرش پر کبھی فرش پر کبھی پھر زمین سے ہے عرش پر کبھی پھر زمین سے ہے عرش پر کبھی تر لہو سے ہے ایڑیاں کبھی تر لہو سے ہے ایڑیاں کبھی لامکاں بھی ہے راہ گزر بالا غلولا بے کمال ہی کشفت تجا بے جمال ہی حسن جمیع خصالہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ تو کہاں کہاں میرا تاجور تو کہاں کہاں میرا تاجور تو زمین پر ہے وہ عرش پر تو زمین پر ہے وہ عرش پر جو میرے نبی کی ہے گفتگو جو میرے نبی کی ہے گفتگو وہ تمام حق کا کلام ہے بالغ العلا بے کمالہ کشفت تجا بے جمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ میں نثار تیرے کلام پر میں نثار تیرے کلام پر ملی یوں تو کس کو زبان نہیں ملی یوں تو کس کو زبان نہیں وہ سخن ہے جس میں سخن نہ ہو وہ سخن ہے جس میں سخن نہ ہو وہ بیان ہے جس کا بیان نہیں بالغ العلا بے کمالہ کشفت تجا بے جمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ بخدا خدا کا یہی ہے در بخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مگر نہیں اور کوئی مفر مگر جو وہاں سے ہو یہی آگے ہو جو وہاں سے ہو یہی آگے ہو جو یہاں نہیں تو وہاں نہیں بالغ العلا بے کمالہ کشفت تجا بے جمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ تیرے آگے یوں ہے دبے لچے تیرے آگے یوں
جسم میں جان نہیں بالغ العلا بے کمال ہی کشف الدجا بے جمال ہی حسن جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ وہ جمیل ہے وہ حسین ہے وہ جمیل ہے وہ حسین ہے وہ خدا کا نور مبین ہے وہ خدا کا نور مبین ہے اسے کیسے خود سا بشر کہوں اسے کیسے خود سا بشر کہوں یہ جہان جس کا غلام ہے بالغ العلا بے کمال ہی کشف الدجا بے جمال ہی حسن جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ میں تھا کیا مجھے کیا بنا دیا میں تھا کیا مجھے کیا بنا دیا مجھے عشق احمد عطا کیا مجھے عشق احمد عطا کیا ہو بلا حضور کی آل کا ہو بلا حضور کی آل کا مجھے جینا مرنا سکھا دیا بالغ العلا بے کمال ہی کشف الدجا بے جمال ہی حسن جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ ہو درود تجھ پہ بھی آمینہ ہو درود تجھ پہ بھی آمینہ تیرے لال پر بھی سلام ہو تیرے لال پر بھی سلام ہو تیری گود کتنی عظیم ہے تیری گود کتنی عظیم ہے ملا جس کو ماہ تمام ہے بالغ العلا بے کمال ہی کشف الدجا بے جمال ہی حسن جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ کروں مدح اہل دول رضا کروں مدح اہل دول رضا پڑے اس بلا میں میری بلا پڑے اس بلا میں میری بلا میں گدا ہوں اپنے کریم کا میں گدا ہوں اپنے کریم کا میں گدا ہوں اپنے کریم کا میں گدا
دین بارائے نہیں بالا غلولا بے کمالہ کشفت تجا بے جمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ صلوا علیہ وآلہ اللہم صلی یا رسول پاک صاحب اللہ تیری شان تو قربان میں یا خرج پال نبی اللہم صلی اللہ ہے صبا مصطفیٰ سے کہہ دینا غم کے مارے سلام کہتے ہیں یاد کرتے ہیں آپ کو شام و سحر یاد کرتے ہیں آپ کو شام و سحر بے سہارے سلام کہتے ہیں سبز گنبد کی ان فضاؤں کو دل ہمارے سلام کہتے ہیں اللہ اللہ حضور کی باتیں مرحبا رنگ و نور کی باتیں اللہ اللہ حضور کی باتیں مرحبا رنگ و نور کی باتیں چاند جن کی بلائیں لیتا ہے چاند جن کی بلائیں لیتا ہے اور تارے سلام کہتے ہیں سبز گنبد کی ان فضاؤں کو دل ہمارے سلام کہتے ہیں جب محمد کا نام آتا ہے رحمتوں کا پیام آتا ہے جب محمد کا نام آتا ہے رحمتوں کا پیام آتا ہے لب ہمارے درود پڑھتے ہیں لب ہمارے درود پڑھتے ہیں دل ہمارے سلام کہتے ہیں سبز گنبد کی ان فضاؤں کو دل ہمارے سلام کہتے ہیں ظاہر طیبہ تو مدینے میں پیارے آقا سے اتنا کہہ دینا ظاہر طیبہ تو مدینے میں پیارے
خوشبو جس سے معمور ہے فضا ہر سو جس سے معمور ہے فضا ہر سو وہ نظارے سلام کہتے ہیں سبز گنبد کی ان فضاؤں کو دل ہمارے سلام کہتے ہیں ذکر تھا آخری مہینے کا تذکرہ چھڑ گیا مدینے کا ذکر تھا آخری مہینے کا تذکرہ چھڑ گیا مدینے کا حاجیو مصطفیٰ سے کہہ دینا حاجیو مصطفیٰ سے کہہ دینا مل کے سارے سلام کہتے ہیں سبز گنبد کی ان فضاؤں کو دل ہمارے سلام کہتے ہیں مصطفیٰ جانے رحمت لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام سبحانی گھڑی چمکا طیبہ کا چاند جس سبحانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز ساز پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نگاہ ہدایت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جس کو بارے دو عالم کی پرواہ نہیں جس کو بارے دو عالم کی پرواہ نہیں ایسے بازو کی قوت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام ہم غریبوں کے آقا پہ بے حد درود ہم غریبوں کے آقا پہ بے حد درود ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام
کن کی کنجی کہے وہ زبان جس کو سب کن کی کنجی کہے اس کی نافذ حکومت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام سیدہ ظاہرہ طیبہ رات پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جس کے نانا نبی اور بابا علی جس کے نانا نبی اور بابا علی جس کی ماں فاطمہ اور بھائی حسن جس کی ماں فاطمہ اور بھائی حسن اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام مجھ سے خدمت کے قدسی کہیں عارضہ مجھ سے خدمت کے قدسی کہیں عارضہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ صلوات اللہ علیکہ عرش کی معراج والے تو یہاں کے راج والے عرش کی معراج والے دو جہاں کے راج والے رحمتوں کے تاج والے رحمتوں کے تاج والے آسیوں کی لاج والے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ از تو خیر غوث اعظم
صدقائے آنے رسول یہ سلام آجزانہ ہو قبول دست دستہ ہے کرے آقا حاضر غلام پیش کرتے ہیں غلام اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل یا ایھا الکافرون لا تعبدون ولا انا اعبد ما تعبدون ولا انتم تعبدون ما اعبد قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق اذا وقب من شر النفاثات في العقد من شر حاسد اذا حسد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الف لام میم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وأنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون إن رحمة الله قريب من المسلمين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من الرجال ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسن جميع رساله صلوا عليه وآله صلوا عليه وآله سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى محمد وبارك وسلم صلى الله على حبيبه محمد وعلى وسلم صلى الله على محمد صلى الله عليه وآله وسلم سيدنا كريم صلى الله عليه وآله وسلم ایک دفعہ سورۃ فاتحہ شریف ترے بار سورۃ اخلاص پانچ دفعہ اللهم صل على محمد ایک دفعہ سارے ایک بار ایک زبان کیا ہے کہ جو کوئی پڑھیا کلمہ کلام قبول اچھا بیریاں نے جو ہے جی پڑھ کے دیتا ہے ممتاز کی طرف جناب 80,000 دفعہ درود شریف 60,000 دفعہ اللہ اکبر 100 دفعہ سورۃ اثر 100 دفعہ سورۃ کوثر 100 دفعہ سورۃ والعصر ان الانسان تے سورۃ اخلاص 300 دفعہ سورۃ کافرون 100 دفعہ سگاوہ دی طرفوں 21,505 دفعہ درود سرفراز شاہ صاحب کو 48,000 دفعہ درود شریف 15,000 دفعہ یا وہاب یا رب 15,000 دفعہ کلمہ عظیم ڈاکٹر صاحب تیاسر دی طرفوں 32,000 دفعہ درود شریف ظہیر دی طرفوں 13,000 دفعہ درود شریف دی امہ دی طرفوں 50,000 دفعہ درود شریف امجد بٹ انگلینڈ تو 21,000 دفعہ درود شریف 70 دفعہ درود تاج حاجی پرویز صاحب 2,20,000 دفعہ درود شریف 50,000 دفعہ کلمہ طیبہ 14,000 دفعہ اللہ کا ذکر پاک میری بیگم کی طرف 7 دفعہ سورہ یاسین 49 دفعہ سورۃ مزمل شریف 7 دفعہ سورۃ واقعہ 7 دفعہ سورۃ رحمان 18 دفعہ سورۃ تغابن 7 دفعہ سورۃ جمعہ تے 67 دفعہ درود تاج محسن دی
ਘਰ ਵਾਲੀ ਦੀ ਵਾਲਦਾ ਦੀ ਤਰਫੋਂ ਤੇ ਉਹਦੀ ਭੈਣਾਂ ਦੀ ਤਰਫੋਂ 1,34,000 ਦਫਾ ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ, ਉਹਦੀ ਤਰਫੋਂ 20,000 ਦਫਾ ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ ਤੇ ਮੋਹਸਿਨ ਦੀ ਤਰਫੋਂ 21,000 ਦਫਾ ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ। ਹਾਜੀ ਮਜੀਦ ਸਾਹਿਬ 1,10,000 ਦਫਾ ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ, 50 ਦਫਾ ਦਰੂਦ ਤਾਜ, 100 ਦਫਾ ਦਰੂਦ ਤਨਜੀਨਾ, 100 ਦਫਾ ਦਰੂਦ ਇਬਰਾਹੀਮੀ, 5000 ਦਫਾ ਬਿਸਮਿल्लाह ਸ਼ਰੀਫ, 2000 ਦਫਾ ਕਲਮਾ ਤੈयबा, 2000 ਦਫਾ ਆयत ਕਰੀਮਾ, 2000 ਦਫਾ ਕਲਮਾ ਅਜ਼ੀਮ, 2000 ਦਫਾ ਤੀਸਰਾ ਕਲਮਾ, 2000 ਦਫਾ ਇਸਤਗਫਾਰ, 2000 ਦਫਾ ਲਾ ਹੌਲਾ ਵਲਾ ਕੁव्वत इल्ला बिल्लाह, 2000 या हय्यू या कय्यूम, 2000 दफा या लतीफ या कबीर, 2000 दफा सलामुन कौलुम मिन रब्बिर रहीम, 2000 दफा सुबहानल्लाह, 2000 दफा अल्हम्दुलिल्लाह, 2000 दफा अल्लाहु अकबर, 2000 दफा ला इलाहा इल्लल्लाह, 300 दफा सूरत कुरैश, 200 दफा 200 दफा सुभान अल्लाह। फ्याज तरफों 11000 दफा दुरूद शरीफ, अस्तगफिरुल्लाह 4000 दफा कलमा तैयबा, 2000 दफा या लतीफ या कबीर, 3000 दफा आयत करीमा, 1000 दफा सुबहानल्लाह व बिहम्दिही सुबहानल अज़ीम, 1000 दफा या अल्लाह या रहमान या रहीम, या 1000 दफा या हय्यू या कय्यूम, 1000 दफा बिस्मिल्लाह शरीफ 500 दफा सुभान अल्लाह। फैसल की तरफों सूरत इखलास 500 दफा, सूरत फातिहा 500 दफा, सूरत यासीन 200 दफा, दुरूद पाक 50000 दफा सुभान अल्लाह। हाजी अहमद साहब की तरफों 3000 दफा दुरूद, सूरत कौसर 3000 दफा, सूरत इखलास 3000 दफा, सूरत फातिहा 6000 दफा, आयत करीमा 6000 दफा सुबहानल्लाह व बिहम्दिही सुबहानल अज़ीम, 12000 दफा अस्तगफिरुल्लाह, 12000 दफा या हय्यू या कय्यूम, 26000 दफा दुरूद पाक, 15000 दफा कलमा तैयबा, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम 21000 दफा सुभान अल्लाह। राज उस्मान तरफ 112 दफा सूरत फातिहा शरीफ, 84 दफा सूरत इखलास, 280 दफा तीसरा कलमा, 280 दफा आयत करीमा, 280 दफा ला हौला वला, 280 अस्तगफिरुल्लाह, 85 दफा या अय्युहल मुदस्सिर, 11655 दफा बिस्मिल्लाह शरीफ, 11655 दफा दुरूद पाक सुभान अल्लाह। सरफराज साहब की तरफों जनाब 1,00,000 दफा दुरूद शरीफ, इन्हां दी घर वाली तरफों 25000 दफा दुरूद शरीफ। इकबाल की तरफों जनाब दुआए हाजात 8 दफा दुरूद तंजीना, 8 दफा ऐदनामा, 8 दफा आयत करीमा, 50 दफा आयतुल कुर्सी, 50 दफा चारे कुल 200 दफा दुरूद माई, 8 दफा दुरूद मुस्तजाब, दुआ मुस्तजाब 8 दफा, सूरत यासीन 15 दफा, सूरत फातिहा 50 दफा, सूरत कदर 8 दफा, सूरत ज़लज़ला 8 दफा, सूरत अल हदायत 8 दफा, सूरत अल मुतकासिर 8 दफा, सूरत वाला सरे 50 दफा, सूरत रहमान 8 दफा, सूरत वाक़िया 8 दफा जवेद शाह की तरफों 35000 दफा दुरूद शरीफ। यूनुस साहब की तरफों 20500 दफा दुरूद शरीफ, 7500 दफा इस्तगफार, 4000 दफा कलमा शरीफ, 3000 दफा या कय्यूम, 3000 दफा ला इलाहा इल्लल्लाह, 3000 दफा या नूर, 600 दफा आयत करीमा। अंकल आजम साहब की तरफों 5000 दफा दुरूद शरीफ सुभान अल्लाह। सारे हो गए ना जी? जी साढ़े को टोटल हो गया जी बिस्मिल्लाह शरीफ 64847 दफा जरा रिपीट होया वो मैं दसांगा सिर्फ। कलमा तैयबा 74166 दफा सुभान अल्लाह। आयतुल कुर्सी 6740 दफा सुभान अल्लाह। या सलाम 9266 दफा, या वकीलो 6692 दफा, या रशीदो 6692 दफा, या शकूरो 16692 दफा, अस्तगफार 35046 दफा, या सतारो या गफारो 7692 दफा, अल्लाहु समद जिक्र 26693 दफा, तीसरा कलमा 2280 दफा, ते या करीमो 9204 दफा, सुबहान अल्लाह 3692 दफा, अल्हम्दुलिल्लाह 3692 दफा, अल्लाहु अकबर 63692 दफा, या अल्लाह 9204 दफा, या रब 9204 दफा, हस्बुनल्लाह 9204 दफा, ला हौला वला कुव्वता 3972 दफा, या जलाल व इकराम 9204 दफा, कलमा अजीम 26000 दफा, आयत करीमा 9880 दफा, या हय्यू या कय्यूम 18800 दफा, या लतीफ या कवीयो 6000 दफा, सलामुन कौलुम मिन रब्बिर रहीम 2000 दफा, ला इलाहा इल्लल्लाह 5800 दफा, या अल्लाह या रहमान 1000 दफा, या वहाब बंदा सदा ਇਹਦੇ ਵਿੱਚ ਅਸਲ ਫਰੀਦੀ ਨੇ ਜਿਹੜਾ ਦਿੱਤਾ ਸੀ ਨਾ ਇਹ ਉਹਦਾ ਕਲਾਮ ਜ਼ਿਕਰ ਸੀ ਉਹ ਬੰਦਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਹ ਉਹਦੀ ਤਰਫੋਂ ਫਰੀਦੀ ਦਾ सूरत भी सानू दिया। दुरूद ताज साढ़े को 187 दफा हो गया, दुरूद तंजीना 108 दफा हो गया, दुरूद इब्राहिमी 100 दफा, दुरूद माई 8 दफा, सूरत फातिहा शरीफ 5328 दफा, सूरत काफिरून 500 दफा, सूरत इखलास 7450 दफा, सूरत फलक 431 दफा, सूरत नास 400 दफा, सूरत यासीन 237 दफा, सूरत मुजम्मिल शरीफ 67 दफा, सूरत वाक़िया 44 दफा, सूरत रहमान 30 दफा, सूरत तगाबन 33 दफा, सूरत जुमा 10 दफा, सूरत मोहम्मद 3 दफा,
فجری طرف سورت کہف 3 دفعہ، سورت سجدہ 15 دفعہ، سورت اثر 100 دفعہ، سورت کوثر 4766 دفعہ، سورت قریش 300 دفعہ، سورت علم نشرہ 100 دفعہ، سورت قدر 8 دفعہ تے الحدائر 8 دفعہ، المتقاصر الاسر 50 دفعہ. سبحان اللہ. تے درود شریف جب ہم بیان کتے پڑھے اللہ تعداد دفعہ جڑا من کاؤنٹ کر کے تے بنے 9,77,660 دفعہ. اللهم صل علی محمد و علی محمد و بارک وسلم صلی اللہ علی حبیبہ محمد و علیہ وسلم سیدنا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علی حبیبہ محمد و علیہ وسلم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. بسم اللہ الرحمن الرحیم. اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم له ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یؤوده حفظہما وهو العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد. الم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. آمين. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. یا حنان یا منان یا حنان یا منان یا حنان یا منان یا اللہ یا رحمان یا رحیم یا اللہ یا رحمان یا رحیم یا اللہ یا رحمان یا رحیم. اللہ الصمد اللہ الصمد اللہ الصمد. یا لطیف یا لطیف یا قادر یا قادر یا قادر یا قادر یا قادر. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. یا پاک پروردگار عالم جو کچھ بھی بیلیاں نے اس محفل شریف وچ بیٹھ کے تلاوت کلام پاک نعت شریف درود پاک صلاۃ و سلام سرکار دی بارگاہ تشریف پیش کیتا، جو کچھ لنگر شریف پیش کیتا جا رہا ہے مولا کریم جو کچھ میں کلمہ کلام پڑھیا جو کچھ انہوں نے پڑھ کے صورتاں میرے ملک کیتیا مولا کریمہ جو کچھ دروشی پڑھ کے نہ میرے ملک کیتا جو تیرے نام دے وظائف پڑھ کے نہ میرے ملک کیتے مولا کریمہ. یہ صحیح سی لفظ ثواب حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جمیلہ دے نام مولا کریمہ تیری پاک بارگاہ پیش کرنا. یا اللہ انہوں اپنی شان کے مطابق قبول فرما کے اپنی شان کے مطابق اجر و ثواب عطا فرما. یا پاک پروردگار عالم سارے دا سارا ثواب حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدر شدیتاً تو فتن پیش کر دیں. یا مولا کریم انہوں اپنی پاک بارگاہ قبول منظور عطا فرما. یا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم انہوں اپنی پاک بارگاہ قبول منظور عطا فرما. حضور علیہ السلام دے وسیلہ جمیلہ دے نال بالخصوص نبی پاک علیہ السلام دے سونے سونے والدین کریمین، نبی پاک علیہ السلام دی ازواج مطہرات، نبی پاک علیہ السلام دی بیٹیاں بیٹے، نبی پاک علیہ السلام دے صحابہ اکرام تبع تابعین، شہید کربلا، شہید یہود، شہید بدر، حضرت آدم علیہ السلام تو لے کے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی روزے قیامت تک آنے والے جننے بھی مومن مسلمان. یا مولا کریمہ بالخصوص نبی پاک علیہ السلام دے یار حضرت ابوبکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی، حضرت علی کرم اللہ وجہہ، آپ سرکار دے نواس امام حسن، امام حسین، پیتر پاک بارہ امام بالخصوص امام جعفر صادق رضی اللہ عنہ سہل ثواب کر دیں. سرکار دی امت بالخصوص غوث پاک رضی اللہ عنہ سہل ثواب کر دیں. یا مولا کریم دنیا تو لا وارث مومن مسلمان ٹور کے یا اللہ جن پیچھے کوئی فاتح شریف بنانے یا اللہ جن سہل ثواب کر دیں. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے نبی پاک دے صدقہ بالخصوص میرے جد احمد سرکار سید میران علی حیدرآباد شاہ، آپ سرکار دی والدہ ماجدہ، آپ دی والدہ گرامی سید ظریف حسین شاہ صاحب رحمۃ اللہ علیہ روح سہل ثواب کر دیا. سرکار دے نانک وال دادک وال دے روح سہل ثواب کر دیا. سرکار دی ازواج، سرکار دی بیٹیاں بیٹے، سرکار دی اولاد، نانک وال دادک وال، آپ دی ہاتھے بھی جننے بھی مومن مسلمان مدفرن مولا کریمہ جڑے آپ دے مرید، جڑے آپ دی اولاد مولا کریمہ انہاں دی روح سہل ثواب کر دیا. سرکار دے وسیلہ جمیلہ دے نبی بالخصوص سرکار دی اولاد سید غلام حسن شاہ، سید محی الدین، سید عمر حسین شاہ، سید عاشم حسین شاہ، سید میرا محمد فاضل شاہ، سید قطب حسین شاہ، سید گل بادشاہ، سید عاشق حسین شاہ، سید مشتاق حسین شاہ، سید فیاض حسین شاہ، سید الطاف حسین شاہ، سید شبیر حسین شاہ، سید بشیر حسین شاہ، سید قلب حسنین، سید نظر حسین شاہ، سید گل بادشاہ، سید سردار حسین شاہ، سید محمد حسین شاہ، سید میر علی اصغر شاہ، سید میر علی اکبر شاہ، سید گامے شاہ، سید حسین شاہ، بابا شاہ
سوار سید کرم شاہ مولا کریمہ جڑی انہاں دی اولاد جڑی انہاں دے مرید نے فرما کے مولا کریمہ انہاں دی روح نوں وسالے ثواب کرنے آمین حضور دے وسیلہ جمیلہ دے نال بالخصوص میری دادی جی میرے پردادی جی میرے نانی جی میرے نانا جی میرے دونوں خالہ دے روح نوں وسالے ثواب کر دے میرے پھوپھی دے روح نوں وسالے ثواب کر دے سید محمد شاہ دے روح نوں وسالے ثواب کر دے صوفی محمد اسلم صوفی محمد اسلم دے والد صاحب صوبیدار بشیر سید شبیر حسین شاہ حضرت صاحب دی والدہ ماجدہ صاحب دی زوجہ حضرت ابراہیم سیمیہ علیہ حضرت خواجہ قمر الدین سیالوی حضرت ضیاء محمد الدین شمس العارفین پیر پٹھان خواجہ نور محمد محربی حضرت پیر اسماعیل شاہ محمد حسین شاہ غضنفر حسین شاہ میاں شیر محمد شرک پوری بابا فرید بختار کاکی صابر صاحب کلیر حضرت عثمان ہرونی حضور خواجہ محی الدین چشتی حضور نظام الدین اولیاء باقی باللہ اعلی حضرت فاضل بریلوی حضرت باقی باللہ اعلی حضرت فاضل بریلوی میاں میر صاحب حضور تتا گنج بخش حضرت میر خسرو دمڑی علی سرکار میاں محمد بخش امام بری سرکار لال شہباز شاہ شہباز کلندر بہاؤدین زکریا ملتانی شاہ شمس تبریز عبداللہ شاہ غازی حضرت سلطان باہو حضرت با یزید بستامی حضرت جنید بغدادی حضرت ابوبکر شبلی جنہیں بھی فقہ دے امام جنہیں سلسلہ طریقت دے چشتیہ نقشبندیہ سرودیہ ویسیہ قاضیہ شرافیہ بالکل امام ابو حنیفہ دے روح نوں وسالے ثواب کر دے حضرت امام مالک دے روح نوں امام شافعی دے روح نوں وسالے ثواب یوسف دے روح نوں وسالے ثواب کر دے یا پروردگار عالم پیر میر علی شاہ مولا کریم جو انہوں نے خاندان میں فرما گیا سلمان پارس دے روح چلے ویسے کرنی ہے بلال سلیمان فارسی دے روح چلے ثواب کر دے ہیں یا مولا کریم جن نے سلطان باہو دے روح چلے ثواب کر دے ہیں مولا کریم بالکل امام جنید بغدادی رحمتہ اللہ دے روح چلے ثواب کر دے ہیں دوست پاک دے روح چلے ثواب کر دے ہیں یا اللہ انہاں بزرگاں دے وسیلہ جمیلہ دے بیلیاں جنہاں نے پڑھیا ہے جنہاں دی بالخصوص روح چلے ثواب کرنا چاہندے ہیں یا مولا کریم بالخصوص انہاں دی روح چلے ثواب کر دے ہیں یا مولا کریم انہاں دی قبر تے اپنی کروڑاں رحمتاں فرما یا مولا کریم انہاں دی اگے دی ساریاں منزلاں آسان فرما یا اللہ حاجی رحمت صاحب دی پھوپھی دے روح نوں سہل ثواب کرنے چاچے دے روح نوں پائی دے مولا کریم نے والدین دادی دے روح نوں سہل ثواب کر جو بھی انہاں دے خاندان نوں فرما گئے یا اللہ انہاں دے روح نوں سہل ثواب کر دے ریاض دے جو خاندان دنیا سے فرما گئے مولا کریم نے روح نوں سرفراز شاہ صاحب دے جو خاندان دنیا سے فرما گئے جوید شاہ رنگ جو خاندان دے فرما گئے مولا آمین آمین والدہ دے خاندان جو دنیا سے فرما گئے مولا کریم نے روح نوں سہل ثواب کر دے آمین یونس صاحب دے والدین دے روح نوں سہل ثواب انکل صاحب دی بشیرہ انہاں دے والد صاحب دے روح نوں سہل ثواب کر دے ہیں ڈاکٹر صاحب دے والد صاحب دے روح نوں سہل ثواب کر آصف دے جو خاندان نے سفر ماگے سرفراز دے جو خاندان سفر ماگے مولا بالکل والدین چوں روح نوں سہل ثواب کر دے ہیں یا مولا کریمہ سرفراز دے جو خاندان دی کاراڑی دے جو خاندان دنیا سفر ماگے مولا کریم دے روح نوں سہل ثواب کر دے ہیں یا مولا کریم راج عثمان دے والد صاحب دے روح نوں سہل ثواب کر دے حاجی پرویز صاحب دے والدین دے روح نوں سہل ثواب کر دے ہیں انہاں دے جو خاندان دنیا سفر ماگے مولا کریم دے روح نوں حاجی فاروق دے جو خاندان دنیا سفر ماگے انہاں دے روح نوں سہل ثواب کر دے ہیں مشتاق دے والدین اودی سس سورے دے روح نوں سہل ثواب کر دے امجد پٹی دے والدین اودی سس دے روح نوں عامر دے عمران دے دادی دادے دے روح نوں سہل ثواب کر دے ہیں امجد بٹ دی والدہ دے روح نوں سہل ثواب کر دے ہیں یا پروردگار عالم انکل شوکت صاحب دے جو خاندان دنیا سے فرما گئے مولا کریم دے روح نوں سہل ثواب کر دے فیصل دے والدین دے روح نوں سہل دے چاچے دے روح نوں سہل ثواب کر دے محسن دے والدہ نوں دے سورے دے روح نوں سہل ثواب کر دے ہیں یا پروردگار عالم حاضرین دے وچوں جنہاں جو بھی خاندان دنیا سے فرما حاجی ریاض صاحب دے والدین دے روح نوں شعیب دی والدہ دے روح نوں سہل ثواب کر دے ہیں عمران دے جو خاندان دنیا سے فرما گئے سگاوت دے سورے دے روح نوں سہل ثواب کر دے ہیں ممتاز دے والدین دے روح نوں سہل ثواب کر دے ہیں یا مولا کریم جننے بیلی بھی تھے موجود جمیل دے جو خاندان دنیا سے فرما گئے مولا کریم دے روح نوں سہل ثواب کر دے ہیں یا پروردگار عالم اپنے پیارے محبوب دے صدقے دے وچ انہاں دی قبراں تے اپنی کروڑاں رحمتاں فرما یا مولا کریم جننے بیلی بھی تھے موجود جنہاں دا نام لیا نہیں لیا تو سب نوں جان لے یا مولا کریم جو بالخصوص انہاں دے خاندان دنیا سے فرما گیا مولا کریم دے روح نوں سہل ثواب کر دے ہیں یا مولا کریم انہاں دی قبر تے اپنی کروڑاں رحمتاں فرما یا پروردگار عالم تیری ذات بڑی کریم تے بڑی رحیم ہے مولا کریم تیرے خزانے کسی چیز دی کمی نہیں یا مولا کریم ساری چیزاں تیریاں محتاج ہیں سب نو بنان والا کرن والا مولا کریم تو ہے تیری ذات وحدہ لا شریک ہے یا مولا کریم تو خالق ہے تو مالک صرف تو عبادت دے لائق ہے یا مولا کریم سارے کیا نبی کیا ولی کیا غوث کیا چنگے کیا ماڑے کیا پیڑے مولا کریمہ سب تیرے ہی محتاج ہیں یا مولا کریمہ سب ہی تیرے محتاج ہیں مولا کریمہ ساری خالق مخلوق سب تیرا ہے مولا کریمہ جڑا جان ساڑے سامنے جڑا ویکھنے ہیں وہ بھی تیرا جڑا نہیں ویکھ سکتے مولا کریمہ وہ بھی تیرا مولا کریمہ جلے کوئی شے بھی نہیں سی تیری ذات برکات سے جلے کوئی بھی نہ ہوئے گا پھر بھی تیری ذات ہے ہمیشہ تیری بادشاہی ہے مولا کریمہ تیری بادشاہی ہے تیرا کوئی ہمسر نہیں مولا کریمہ تیریاں بڑیاں شاناں تو بڑا ہی کریم تو بڑا ہی رحیم مولا کریمہ تو بڑا ہی رحیم تو بڑا ہی کریم ہے یا مولا کریمہ اپنی رحمت دا صدقہ اپنی کریمی دا صدقہ اپنے رب ہون دا صدقہ یا مولا کریمہ
تینوں اپنے پیارے محبوب دی اس الفت دا واسطہ جڑی تینوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نال پیار ہے یا مولا کریم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال جو تینوں الفت اور محبت ہے مولا کریم اس محبت دا واسطہ یا پروردگار عالم تیرے محبوب دا ذکر پاک دا سارا لے کے تیری پاک بارگاہ چ التجا کردے ہیں یا مولا کریم کوئی عمل چنگا نہیں پروردگار اقرار کرنے ہیں سارے گناہ جان کے کیتے مولا کریم کروڑا واری توبہ کردے ہیں پھر گناہ کردے ہیں یا پروردگار عالم اسی اقرار کرنے اپنے سارے گناہاں دا یا مولا کریم کوئی گناہ بھول کے نہیں کیتا یا پروردگار عالم اسی اپنی جاناں تے بڑا ہی ظلم کیتا ہے یا مولا کریم جے تو سانو معاف نہ کرے گا تے کون معاف کرے گا یا پروردگار عالم تینوں اپنی محبوب دی رحمت دا واسطہ مولا کریم ساڈے اگلے پچھلے سارے صغیرے کبیرے گناہ معاف فرما یا اللہ ساڈے اگلے پچھلے سارے صغیرے کبیرے گناہ معاف فرما یا اللہ ساڈے اگلے پچھلے سارے صغیرے کبیرے گناہ معاف فرما مولا کریم تو چاہے تے ساڈے گناہاں نوں نیکی وچ بدلی کر سکنے یا پروردگار عالم بے ہدایتیاں نوں ہدایت عطا فرما یا اللہ بے نمازیاں نوں نماز پڑھنے توفیق عطا فرما یا اللہ اپنے ماں باپ دا ادب و احترام تابعداری خدمتگاری کرنے نصیب فرما یا مولا کریم جنہاں دے والدین دنیا سے فرما کے مولا کریم انہاں نوں پڑھ کے انہاں دی روح نوں سہل ثواب کرنے کی توفیق عطا فرما یا مولا کریم اپنے ذکر پاک دی لذت عطا فرما یا اللہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس وچ بار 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 حاضر نصیب عطا فرما اپنے گھر دا بار بار دیدار نصیب عطا فرما یا مولا کریم کل عالمین مومن مسلماناں نوں مرن تو پہلا اپنے گھر دی اپنے پیارے محبوب دی بارگاہ دی حاضری نصیب عطا فرما یا پروردگار عالم ساڑیاں اولاداں نوں وی ساڈے دی صدقہ جاریہ بنائی یا مولا کریم کل عالمین دے بچیاں تے اپنی رحمت و اپنا کرم و فضل فرما یا پروردگار عالم جڑے بیلی کاغذاں ودی پریشان مولا کریم بالخصوص انہاں دی غیب چ مدد فرما یا اللہ انہاں دی مشکل کشائی فرما یا مولا کریم انہاں نوں کامیابی نصیب عطا فرما جڑے اپنے ماں باپ بہن بھراواں دے وچھڑے یا عمران ہے مولا کریم بلال ہے یا اللہ بالخصوص انہاں دے کاغذاں وچ آسانی پیدا فرما اور بیلی وچ انہاں دے کاغذاں دے مسائل مولا کریم سب تے اپنی رحمت و کرم و فضل فرما یا مولا کریم دی مشکل نوں آسان فرما یا پروردگار عمران دے مال و دولت رزق وچ برکت عطا فرما انہاں بیلیاں لنگر شریف دا اہتمام کیتا مولا کریم دے مال اور دولت و رزق وچ برکت عطا فرما یا مولا کریم صرف اور صرف تیرے محبوب دی رضا واسطے کر دین یا مولا کریم صرف تیرے محبوب نوں راضی کرنے واسطے کر دین یا مولا کریم انہاں دی چھوٹی جی خدمت حقیر جنوں اپنی پاک بارگاہ قبول فرما کے اپنے شہنشاہاں علی اپنے کرم نوازیاں مولا فرما انہاں دے اوتے تو شہنشاہ ہے تو بادشاہ ہے یا مولا کریم اپنی رحمت دے صدقے جنہاں دیاں دین و دنیا آخرت دیاں ساریاں دکھ تکلیفاں پریشانیاں دور فرما یا اللہ فریدی صاحب دے والد صاحب دے درجات دی بلندی عطا فرما یا اللہ اودی والدہ نوں صحت کلی عطا فرما اودی گھر والی نوں سرفراز دی والدہ نوں صحت کلی عطا فرما اور حاجی پرویز صاحب نوں صحت کلی حاجی ریاض صاحب جتنے بیمار ہیں حاجی مجید صاحب مولا کریم اپنے محبوب دے صدقے جنہاں دے والدین دے درجات دی بلندی عطا فرما انہاں دے قدم دی مولا کریم انہاں دے سورے نوں صحت کلی عطا فرما یا اللہ انہاں دی خالہ دی درجات دی بلندی عطا فرما یا پروردگار عالم اپنے پیارے محبوب دے نوینے پاک دا صدقہ سب تے اپنی رحمتاں اپنا کرم و اپنا فضل فرما یا پروردگار میرے اماں جی میرے پیرو مرشد میرے خالہ جی میرے ماما جی میرے بیوی بچیاں نوں صحت کلی عطا فرما یا اللہ جی میری ہمشیرہ گان نوں صحت کلی عطا فرما یا مولا کریم نے صحت عمر وچ برکت عطا فرما یا مولا کریم میرے بچیاں نوں میرے صدقہ جاریہ بنائی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے انہاں عشق و محبت عطا فرمائی یا اللہ نے پکا سچا کٹر اہل سنت بنائی سرکار میرا پاک رحمت اللہ دی اولاد نوں نیک ہدایت عطا فرما سرکار دے دسے ہوئے رستے چلنے دی توفیق عطا فرما یا مولا کریم میرے والد گرامی دے درجات دی بلندی عطا فرما یا او پولا ٹھیکیدار مولا کریم اودی بیوی نوں سہل ثواب کردے اودے درجات دی بلندی عطا فرما دے خاندان دا جو بھی صبر مانگے مولا کریم انہاں دے درجات دی بلندی بالخصوص سرکار دے ہتھ وچ جنے مومن مسلمان مدفرن مولا کریم انہاں دے روح سہل ثواب کردے یا اللہ انہاں دے صدقے ساڈیاں مشکلاں پریشانیاں تکلیفاں بھی دور فرما یا اللہ پاکستان عراق ایران فلسطین جنیا سودان غزہ یمن سیریا دے مسلماناں نوں آزادی دی زندگی نصیب عطا فرما یا اللہ انہاں مسلماناں دی غیب چ مدد فرما یا اللہ انہاں نوں اتفاق اور محبت عطا فرما یا اللہ پاکستان نوں اندروں باہروں ہر خطرے تو محفوظ فرما یا اللہ پاکستان دی فوج دی غیب تو مدد فرما یا اللہ انہاں دی مشکلاں آسان فرما یا مولا کریم جڑے او مشن نوں لے کے چلن مولا کریم انہاں نوں فتح نصیب عطا فرما یا اللہ پاکستان نوں نیک اور صالح حکمران عطا فرما یا اللہ ساڈے لیڈراں نوں نیک ہدایت عطا فرما یا اللہ سانوں بھی نیک اور صالح حکمران عطا فرما آمین سب ساڈیاں خطاواں سب ساڈیاں گناہگاریاں جیو جی اسی ایہو جے ساڈے حکمران مولا کریم سانوں معاف فرما
تے سانو چنگا جو حکمران عطا فرما آمین یا اللہ پاکستان نو ترقی عطا فرما آمین یا اللہ پاکستان نو ترقی عطا فرما آمین یا اللہ پاکستان نو ترقی عطا فرما آمین یا اللہ ان دے جو بھی دشمن مولا کریم انہاں نو زیر فرما یا اللہ پاکستان نو اسلام دا قلعہ بنا یا پروردگار عالم جو بزرگاں نے ساڈیاں نے دعاواں کیتیاں پاکستان واسطے مولا کریم اپنی پاک بارگاہ قبول منظور عطا فرما کے یا مولا کریم پاکستان تے اپنی رحمت و کرم فرما سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے ساڈے تے جڑیاں دعاواں کیتیاں مولا کریم او دعاواں دے صدقے ساڈیاں مشکلاں آسان فرما سرکار ساڈے وتی راتی جاگ جاگ جڑیاں دعاواں کردے رہے مولا کریم حضور دی اس رو رو کے دعا کردے رہے ساڈے وتی مولا کریم سرکار دی انہاں اتھرواں دا واسطہ مولا کریم ساڈیاں خطاواں معاف فرما سا مولا کریم سانو معاف فرما یا مولا کریم سانو چنگے کام کرنے توفیق عطا فرما چنگے لوکاں دی محفل عطا فرما چنگے لوکاں دی محفل عطا فرما یا اللہ سانو انہاں چوں کری جنہاں دا تیرا انعام ہے یا مولا کریم سانو اس طرح دا انسان بنا دے جس طرح تو تیرا محبوب چاہندا ہے یا مولا کریم سانو ساڈے حال تے نہ چھڈ یا مولا کریم جنہاں میریاں من دعا ودی آکھے مولا میریاں گناہاں سیاہکاریاں بدکاریاں نہ ویکھ مولا کریم اے جڑی نسبت جس طرح جس واسطے نال کہندے تیرے محبوب تے تیرے ذکر واسطے آئے مولا کریم انہاں دا آمنا انہاں دا بہنا انہاں دا ذکر کرنا اے صدقے جنہاں دی دین و دنیا آخرت دی ساری دکھ تکلیفاں دور فرما یا اللہ انہاں دے مال اور دولت اور رزق برکت عطا فرما یا اللہ بالخصوص بیلیاں دی تنگ دستیاں دور فرما یا اللہ انہاں دے تنگ دستیاں دور فرما یا اللہ انہاں دے گزار دا تھوڑا جہا کوئی بہتر جہا وسیلہ پیدا فرما یا اللہ بالخصوص عمران دے کاغذاں دی مشکلاں آسان فرما یا اللہ اس بچے نوں ذہنی قلبی سکون عطا فرما یا اللہ بلال دے بھی مولا کریم کاغذاں دی پریشانی دور فرما آمین رفیق شاہ صاحب دے بچیاں دے کاغذاں دی مسائل مولا کریم اودے وچ بھی آسانیاں پیدا فرما کہ شاہ صاحب دی بھی غیب چ مدد فرما یا اللہ انہاں دی مشکل کشائی فرما یا پروردگار تیری ذات بڑی کریم بڑی رحیم ہے مولا کریم میری ہمشیرگان نے بھی نیک ہدایت عطا فرما تے بچیاں نوں نیک ہدایت عطا فرما انہاں دے بچیاں دا بھی رزق کشادہ فرما انہاں دی مشکلاں بھی آسان فرما یا اللہ میری وائف نوں صحت کلی عطا فرما یا اللہ میرے بچیاں نوں میرا صدقہ جاریہ بنے آمین یا رسول پاک صاحب الاولاق مولا کریم اپنے محبوب دے صدقے ساڑیاں سارے بیلیاں دی جو بھی نیک خواہشات مولا کریم تو سب جاننے سب دی پوریاں فرما آمین آمین یا اللہ شاہ صاحب نوں صحت کلی عطا فرما انہاں دے مال و دولت رزق وچ برکت عطا فرما جو انہاں دے مسائل پریشانیاں مولا کریم دور فرما کے انہاں دی مشکل کشائی فرما مولا کریم سب تے اپنی رحمت و کرم و فضل فرما مولا کریم مرد ایمان نصیب عطا یا اللہ مرد ایمان نصیب عطا فرما یا اللہ اپنے پیارے محبوب دا دیدار بھی نصیب عطا فرما یا اللہ اپنے محبوب دا ذکر ساری زبان تے جاری رکھی یا اللہ حاضرین دی جو بھی نیک دلی مراد ہے مولا کریم سب دی نیک دلی مراداں پورا فرما بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم برحمتک یا ارحم الراحمین اللہم صلی علی محمد و علی محمد و بارک وسلم سیدنا کریم صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ جی تیری شان یا رسول اللہ اللہ ہلو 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 بس السلام علیکم مول صاحب ٹھیک ہے نکاح سبحان سبحان اللہ کریم تیرے والد صاحب نو صحت کو جی بڑی دعا تیرے والد صاحب دی اللہ کریم صاحب پاک تیرے والد صاحب نو صحت نال عطا فرمائے اللہ کامیاب کرے نے اللہ تیری والدہ کی درجات بلندی کرے اللہ مولا کریم تیری مشکلیں ساری آسان کرے اللہ کریم ذہنی قلبی سکون عطا فرمائے جے اللہ غیب کی مدد فرمائے جے اللہ پاک تیرے والد صاحب نو
سکون عطا فرمائے. اللہ جو بھی انہوں نے مسائل مسئلہ اللہ کریم مسئلہ میں آسانی پیدا فرما. اللہ کریم تو غیر کی مدد فرما. بس وہ پڑھ یہ سلامت قول من رب الرحیم 1400 جدا حق ہے انہوں نے پڑھا تو بھی پڑھ تو انشاءاللہ اللہ پاک کرم کرسی انشاءاللہ. آمین. اللہ جزا پاک نو شیطان رو عطا فرمائے. اللہ جزا پاک حقداراں حق دے حق پہنچائے جی. مولا کریم جزا پاک حقداراں حق دے جی. اللہ پاک خیر کی مائے دی سب کے دو ہی پڑھ تو جگہ پڑھ دوسری اپنی جگہ پڑھ. بزرگ پڑھیں گے بزرگاں اصل مسائل ہیں معاملہ ہے نا تو تو پڑھ کے بھی دعا کر سکتے ہیں. دو ہی پڑھ وہ بھی پڑھ دو پڑھیں تو خود پڑھو تو دو پڑھو چھتی کام ہو جائے. جی اللہ پاک رحمت کرے گا. تم شامل جو پڑھائی دینا شامل ہو جانا تو جو پڑھائی دیتے